من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين إن يكن غنيا أو فقيرا فالله أولى بهما فلا تتبعوا الهوى أن تعدلوا وإن تلووا أو تعرضوا فإن الله كان بما تعملون خبيرا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الالام ذو الجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 5واں سپارہ، سپارے دا رکوع 17واں، سورت دا نام سورہ نساء، سورت دا رکوع 20واں۔ اسلام مکمل ضابطہ حیات اور معاشرے دا ہر فرد اسلام دی حدود و قیود دا اللہ نے پابند بنایا۔ بطور خاص اہل ایمان اپنی مرضی دے مالک نہیں، جو جی آئے
کر لین، جدھر دل آئے چلے جان، بلکہ اہل ایمان دیاں راواں اللہ اور اس دے رسول علیہ السلام نے متعین فرما دیتیاں نے۔ معاشرے دے ہر فرد نو او حاکم ہوئے یا محکوم، رائی ہوئے یا رعایا، غریب ہوئے یا امیر، بڑا ہوئے یا چھوٹا، جاہل ہوئے یا پڑھیا لکھیا، ہر ایک دا تعین فرما دیتا ہے، اور جس حد تک او دا دائرہ اختیار ہے انہوں اللہ دے دربار اندر جواب دے گردانے نبی پاک علیہ السلام نے۔ کیونکہ اسلام انصاف پسند مذہب ہے، اور اسلام دا منن والا ہر فرد، ویسے تے معاشرے دا ہر آدمی وہ چاہتا ہے کہ مینوں انصاف ملے، میں عدالت دا دروازہ کھٹکھٹاواں، مینوں عدالت چو پوری طرح انصاف ملنا چاہیے، کوئی شک نہیں ہے دے اندر۔ لیکن سوال یہ پیدا ہوتا ہے کہ جیڑی امید عدالت کولوں تو رکھنا تیرے سر تے جدو گل آئے یا ترازو انصاف دا تیرے ہاتھ وچ آئے، کیا تو انصاف کرنا ہے کہ نہیں؟ اور آئیے ذرا نبی پاک علیہ السلام دی زبان اقدس تو نکلے الفاظ اپنے دل و دماغ دیا تختیاں تے ذرا منقش فرمانا، اور اے بات ذہن دے اندر رکھو کہ جس حد تک بندہ با اختیار ہے عہدے تے فیصلہ پہ گیا ہے، ضروری نہیں کہ سپریم کورٹ دے جج دی ذمہ داری ہے وہ انصاف کرے۔ ہاں بڑی کرسی تے بیٹھا ہے، عہدہ حق کے عوام الناس نو انصاف مہیا کرے، ہائی کورٹ دا جج ہے، سیشن کورٹ دا جج ہے، جیڑی امید میں تے تسی ہائی کورٹ یا سپریم کورٹ یا سیشن کورٹ تو رکھنے ہیں، وقت آن تے کیا میں تے تو بھی اس معیار تے پورے اترنے ہیں کہ نہیں؟ آئیے ذرا معاشرے دے اندر انصاف دا بول بالا ہوئے، اسلام دا نظام عدل، اسلام دا نظام انصاف اتنا شفاف ہے کہ نبی پاک علیہ السلام دی زبان نبوت دے الفاظ آپ فرماندے نے کلکم رائن وکلکم مسئول عن رعیتہ۔ نبی پاک علیہ السلام نے پابند فرما دیتا ہے، بڑے تو لے کے عام چھوٹے طبقے تک سارے انو پابند کر دیتا ہے، ایک لڑی اندر ایک رسی اندر پرو دیتا ہے، کلکم رائن،
تیرا دائرہ اختیار پورے ملک تک کے تیرا دائرہ اختیار ایک صوبے تک کے تو ایک ضلع یا ایک ڈویژن دا ذمہ دار یا اس تو بھی تھلے آ جا تو اپنے گھر دی چار دیواری دا سربراہ تے ذمہ دار تے تدوے اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کلکم رائن وکلکم مسئول عن رعیتہ تواڈے چو ہر بندہ اللہ دے دربار اندر جواب دے اللہ دے دربار اندر او دے کولو سوال کیتا جانا ہے۔ اے نہیں کہ بڑی عدالت دا کوئی صاحب اقتدار یا جج اگر او دے کو خدا نخواستہ غلطی ہو جاندی ہے غلط فیصلہ ہوندہ ہے او تے ذمہ دار ہے تے تو اپنے گھر دی چار دیواری دے اندر جو تیرے دل وچ آئے کری جائے اسلام اے دی اجازت نہیں دیندا تیرا بھی حق ہے تیرے نزدیک تیرے گھر دی چار دیواری دے اندر تیری ماں بھی ہے چار دیواری دے اندر تیرا باپ بھی ہے اس چار دیواری دے اندر تیرے بھائی بھی نے اس چار دیواری دے اندر تیریاں بہناں بھی نے اس چار دیواری دے اندر تیری بیوی بھی ہے تیرے بچے بھی نے اور تو اگر انہاں ساریاں دا سربراہ ہے تے تیرے کولو بھی اللہ دے دربار اندر پوچھ ہونی ہے سوال کیتا جانا ہے کہ آ تو پورا پورا انصاف ماں باپ نہ کیتا کہ آ پورا پورا انصاف اپنی بیوی تے بچیاں نال کیتا ہے کہ آ کتے ایسا تے نہیں کہ باپ دی وفات دے بعد اختیار تیرے کول ہے سی تو بڑا سے تے تو اپنیاں بہناں دا حق کھا گیا ہے کہ آ ایسا تے نہیں کہ تیرے کول گھر دی سربراہی سی باپ دی وفات دے بعد تو اپنے ہائے پراواں دا حق کھا گیا ہے رشتہ داراں دا حق کھا گیا ہے اسلام یہ دی اجازت نہیں دیندا اللہ دے دربار اندر جویں ایک بڑے ملک دا بڑا سربراہ اللہ دے دربار اندر جواب دے ایویں ایک گھر دی چار دیواری دا سربراہ جیڑا ہے انہوں بھی اللہ دے دربار اندر جواب دینا پے گا انصاف انصاف اور انصاف دا دامن پھڑنا پے گا اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیو اسلام ایسا عظیم مذہب ایسا عظیم دین اے دے اندر انصاف ہی انصاف ہے اسلامی نظام عدل اور ذرا سامنے رکھے آجے اے تے انصاف ہی انصاف مہیا کر دے اللہ ذوالجلال نے اہل ایمان نو مخاطب فرمایا یا ایہا الذین آمنوا کتب علیکم القصاص انصاف انصاف فرمایا کتب علیکم القصاص فی القتل الحر بالحر والعبد بالعبد والانثى بالانثى فمن عفي له من اخيه شيء فاتباع بالمعروف واداء اليه بإحسان رب العالمین نے اہل ایمان نو مخاطب فرمایا ایمان دا دعویٰ کرنے والو یا ایہا الذین آمنوا کتب علیکم القصاص فی القتل تواڈے تے
بدلہ لکھ دیتا گیا، بدلہ تواڈے تے فرض کر دیتا گیا ہے۔ کتب علیکم القصاص فی القتل الحر بالحر، اے ہے نظام اسلام، اے ہے نظام عدل اسلام دا۔ فرمایا کتب علیکم القصاص فی القتل الحر بالحر، جے قتل کرنے والا قاتل آزاد تے او دے بدلے اندر آزاد نو قتل کیتا جائے گا، یعنی قتل کرنے والا آزاد تے جیڑا مقتول ہے او بھی آزاد ہے، غلام نہیں۔ جے مقتول آزاد بندہ تے او دے بدلے او دے قاتل نو ہی گرفتار کیتا جائے گا تے اینو ہی او دے قصاص دے اندر قتل کیتا جائے گا۔ عرب لوگاں دا تے مکے والیاں دا طریقہ اے سی، اگر کوئی بندہ کسے دا قتل کر دیندا، لوگ او دے قصاص دا مطالبہ کر دے تے او اپنی جگہ تے اپنے کسے غلام نو دے دیندا، او دے بدلے اندر غلام نو قتل کر دیتا جاندا۔ میں قربان جاواں، اسلام نے آ کے انصاف دا بول بالا فرمایا، اسلام نے آ کے غریباں نو انصاف مہیا کیتا ہے، کیونکہ اسلام دی نظر اندر سارے برابر نے، اسلام دی نظر اندر سارے ایک جیسے نے۔ اور میں قربان جاواں، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ دی عدالت عالیہ اے تے او عظیم عدالت جدے تے اپنے تے ناز کرے ہی کر دینے، اپنے تے فخر کر دے ہی کر دینے۔ نبی پاک دی عدالت ہووے کہ جدے تے نبی دے دشمن بھی اعتماد کر دینے۔ پیغمبر علیہ السلام دی عدالت عالیہ، او عدالت جدے اپنے تے بیگانے سارے برابر دا اعتماد رکھ دینے۔ اور او قصہ معروف تے مشہور ہے نا کہ جدوں میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام آپ دی عدالت عالیہ دے اندر ایک کیس آیا تے نبی پاک علیہ السلام نے اس مخزوم قبیلے دی عورت فاطمہ نامے او دا ہاتھ کٹن دا آرڈر تے اعلان جاری فرما دیتا ہے۔ ہن ایک قبیلے والے لب دے پھر دینے، تلاش کر دے پھر دینے کہ کتوں کوئی ایسی سفارش مل جائے جڑے اللہ دے پاک پیغمبر علیہ السلام کل جا کے ساڈی سفارش کر۔ اور تو انو پتا کہ سفارش ایسا ناسور ہے کہ جدی وجہ تو کسے مظلوم تے مظلوم تو مزید دبایا جاندہ ہے، جے زیادتی کرن والے دا ہاتھ پہندہ ہے، یہ دی سفارش مضبوط ہے تے مظلوم بیچارہ اور زیادہ پریشان ہو جاندہ ہے۔ میں قربان جاواں، نبی پاک علیہ السلام نے خود انصاف دا بول بالا فرمایا تے اپنی امت نو انصاف دا آرڈر فرمایا۔ اے لب دے پھر دینے، تلاش کر دینے پہ آندے نے کوئی بندہ ایسا لبو جیڑا اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر آپ دے سامنے جا کے تے ساڈے والوں سفارش کر دے وے کہ سونےوں امیر کرانے دی عورت بڑے قبیلے تے خاندان دی عورت اگر اے دا ہاتھ کٹیا گیا تے سونےوں عزت خاک وچ مل جان گیا۔ لب دیا اینا دیا نظرہ پہیا، سفارش واقعی بڑی وڈی ہے، سفارش واقعی بڑی مؤثر ہے۔ کون ہے؟ نبی پاک علیہ السلام دا پوتا یعنی حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ، جنہاں نو میرے پاک پیغمبر نے اپنا منہ بولا بیٹا بنایا، او جناب زید تے اس زید دا بیٹا حضرت اسامہ رضی اللہ تعالی عنہ یعنی میرے پاک پیغمبر علیہ السلام دا پوتا لگدا ہے۔ حضور علیہ السلام نو اے دینا پیار بڑا
آپ نو محبت بھی بڑی ہے لب دیاں جناب اسامہ تے آ نظراں ٹھہریاں اسامہ آقا تیرے نال پیار بڑا کر دے نے حضور تیرے نال محبت بڑی رکھ دے نے تے یار ایک ساڈا کام ہی کر چھڑ ہاں جی دسو کی آندے ہو کہن لگے عورت ساڈے قبیلے دی فاطمہ او دا نام ہے ایک چادر چوری کر بیٹھی ہے کوئی بڑا بڑا کیس بھی نہیں بس ایک چادر ہی چوری کیتی ہے تے نبی پاک دی عدالت عالیہ وچوں او دا ہاتھ کٹن دا آرڈر جاری کر دیتا گیا ہے تے اسامہ اللہ دے پاک نبی نو ساڈے والوں جا کے سفارش کرو اے اللہ دے پیارے نبی جی جے دا ہاتھ کٹیا گیا تے خاندان دی عزت برباد ہو جائے گی سونیوں پلے ککھ نہیں رہ جانا عزتاں ویران ہو جان گیا لوگ دیا نظراں وچ قبیلہ آ جائے گا تے اے دے بدلے چلو کوئی ہور آرڈر جاری فرما دے کوئی جرمانہ کر دے اسی جرمانہ دین واسطے تیار ہاں یا ہور کوئی آرڈر فرما دے ہاتھ کٹنا تے پوری زندگی واسطے ایک آر بن جائے گا تانا بن جائے گا لوکاں واسطے مینا بن جائے گا حضرت اسامہ آئے رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام اینج دیوار نہ ٹیک لگا کے تشریف فرمانے اسامہ ہے جس طرح میں دسیا حضور بڑی محبت کر دینے اسامہ نہ بڑا پیار کر دینے نبی علیہ السلام ویکھیا اسامہ آیا اہلن جی آیا نو اسامہ بیٹا خیریت ہی ہے جی حضور ایک عرض لے کے آیا گزارش لے کے آیا دسو اللہ دے پیارے نبی جی تواڈی عدالت نے ایک فیصلہ کیتا مخزوم قبیلے دی عورت فاطمہ چوری دے کیس اندر فیصلہ تواڈے کول کیس تواڈے کول آیا آقا فیصلہ تساں فرمایا کہ او دا ہاتھ کٹ دیتا جائے اے اللہ دے پیارے نبی جی اے تے پتہ ہی جنا اگر او دا ہاتھ کٹیا گیا پورے قبیلے دی نک کٹ جائے گی انہاں دی عزت ویران ہو جائے گی عزت خاک وچ مل جائے گی تے سونیو اے دی بجائے کوئی اور سزا دے لو کوئی جرمانہ کر لو یا کوئی اور سزا دے لو اللہ اللہ پیار اپنی جگہ محبت اپنی جگہ نبی پاک اینج ٹیک لگا کے بیٹھے سر صلی اللہ علیہ وسلم آقا سدھے ہو کے بہ گیا تے نبی پاک دا چہرہ غصے نال سرخ ہو گیا تے آپ فرماندے نے اتشفع فی حد من حدود اللہ اتشفع فی حد من حدود اللہ اے اسامہ اللہ دیا حدیں چاہ کے میرے کو سفارش کرن لگ پے تے گل سن لے میری جے سفارشی بن کے آیا نا تے گل سن لے اے تے فاطمہ مخزوم قبیلے دی عورت واللہ لو ان فاطمہ بنت محمد واہ سونیو تسا انصاف دا بول بالا فرمایا اور پوری دنیا نو اسلام دی نظر اندر انصاف دا ول دسیا انصاف دا طریقہ سمجھایا آپ فرماندے نے لو ان فاطمہ بنت محمد سارا قتل قطع تو یادہا اور زید یا پترا اسامہ منو اللہ ذوالجلال دی قسم اے تے مخزوم قبیلے دی عورت دا سفارشی بن کے آیا اگر میری اپنی تی فاطمہ اینو انصاف آندے دے اگر میری بیٹی فاطمہ حالانکہ نبی دی بیٹی چوری کر سکتی
بولو کر سکدی؟ نبی دی بیٹی چوری دا تصور بھی نہیں کیتا جا سکدا تے میرے آقا علیہ السلام انصاف دی اہمیت نو اجاگر فرمانا چاہندے نے لو ان فاطمہ بنت محمد اگر میری تی فاطمہ یعنی حسن حسین دی ماں فاطمہ علی المرتضی دی زوجہ محترمہ فاطمہ ہاں جنتی عورتاں دی سردار فاطمہ میرے دل دا چین تے قرار فاطمہ اگر میری اپنی بیٹی چوری کر لیندی تے میں محمد او دا ہاتھ کٹن تو بھی کدی دریگ نہ کردا۔ اے ہے اسلام، اے ہے اسلام دا نظام عدل و انصاف۔ اور آؤ قرآن دا ایک اور مقام سماعت فرما لو، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب علیہ السلام اعلان فرما دیو یا ایہا الذین آمنوا کونوا قوامین بالقسط شہداء للہ ولو علی انفسکم او الوالدین والاقربین ان یکن غنیا او فقیرا پاویں اور گل ہمیشہ انصاف دی کرے آجے، فیصلہ ہمیشہ انصاف تے مبنی کرے آجے۔ مقابلے دے اندر بالفرض انج سمجھ لو تواڈے کول ایک کیس آیا، اس کیس دے اندر ظاہر بات دو فریق نے، ایک پاسے تواڈے ماں باپ نے، دوسرے پاسے تواڈا مخالف ہے، ایک پاسے کو تواڈا بھائی یا تواڈی بہن ہے، دوسرے پاسے تواڈا کوئی مخالف تے ویری تے دشمن ہے، ایک پاسے تواڈے اپنے رشتہ دار عزیز و اقارب نے، ایک پاسے تواڈے مخالف نے، یا انج کہہ لو ایک پاسے بڑی بھاری سامی بڑا امیر آدمی ہے، ایک پاسے ماڑا غریب آدمی ہے۔ ان انصاف دا تقاضا اے وے کہ جو حق دی گل ہے وہ ماں باپ دے خلاف جان دیے تے جائے، پینا پراواں دے خلاف جان دیے تے جائے، رشتہ داراں دے خلاف جان دیے تے جائے، حتیٰ کہ پیارے پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے۔ بعض اوقات قاضی یا جج جیڑا وہ کسے غریب دی حمایت کرنا چاہتا ہے، تعاون کرنا چاہتا ہے، ایک غریب ہے ماڑا بندہ ہے، مقابلے اندر بڑا امیر سرمایہ دار ہے، تے چلو ماڑا ہے تے غلطی دے وے، غلطی ماڑے دیئے، امیر آدمی حق دے وے، تے چلو امیر دی کیڑی گل ہے، غریب دی ذرا ہیلپ کر دیتی جائے۔ حالاں غریب دی ہیلپ کرنا، او دے نال تعاون کرنا، او دے نال محبت کرنا، اے بہت بڑا اجر تے ثواب ہے، لیکن ایتھے ڈنڈی مارن دی اجازت جے غریب ہے تے جھوٹا تے فیصلہ تو آنو انصاف دا فیصلہ کرنا پے گا، ڈنڈی مارن دی اجازت نہیں۔ اور جنہ ملکاں دیاں عدالتاں آزاد ہوندیاں نے اور جنہ قوماں دی اندر انصاف ہوندا ہے، وڈے نال ہوئے چھوٹے نال ہوئے، او قوماں کدی رسوا ہو سکدیاں۔ اللہ اللہ قرآن دا ایک اور تیسرا مقام سن لو، اللہ ذوالجلال فرماندے نے وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ۔ اے ہے اسلام، اے ہے ایمان۔ اللہ فرماندے نے وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ۔ غریب ہے تو پھر کیڑی گل ہے؟ جبلہ بن اہم غسان دا بادشاہ شہزادہ مسلمان ہو گیا،
متاثر ہویا اسلام تو، مسلمان ہو گیا. طواف کردیا نا جناب فاروق اعظم دا دور خلافت بیت اللہ دا طواف کردیا شہزادہ اگے چوگا جبا زمین تے کسیڑدا جا رہا سی، جویں ساڈے بھی اج کل چودرا دا پتہ تاں لگدا ہے بھی چادر گٹیاں تو کو 2 فٹ تھلے گلیاں صاف کر دی جائے، پتہ لگدا ہے چوری صاحب جا رہا ہے، سرمایہ دار جا رہے ہیں. شلوار گٹیاں تو کو 6 انچ تھلے ہی ہونی چاہیے تاکہ گٹا نظر نہ آئے. اے چودرا دی نشانی ہے، شرعی طور تے اے دی اجازت. نبی علیہ السلام نے فرمایا گٹے جس حد تک کپڑا نیچے ہوئے گا وہ حصہ جہنم چ جائے گا. اسی واسطے آپ نے فرمایا مرداں نو چاہیے ہمیشہ اپنا گٹا ننگا رکھن، شلوار ہوئے، تہمت ہوئے، پینٹ ہوئے یا لباس دا کوئی بھی حصہ ہوئے، کوئی بھی طریقہ ہوئے، کوئی بھی لباس ہوئے، مرد نو صرف جڑا اساں مسئلہ سمجھ لیا نا کہ بس نماز پڑھ دیا گٹا ننگا ہونا چاہیے، حالانکہ مسئلہ اے نہیں، نماز پڑھ دیا تے گٹا ننگا ہونا ہی چاہیے، مرداں واسطے آرڈر ہے، بلکہ ہر حالت دے اندر عورتاں دا گٹا ہمیشہ کجیا ہونا چاہیے تے مرداں دا گٹا ہمیشہ ننگا ہونا چاہیے. افسوس اور بد نصیبی ساڈی ہے وے جنہاں نو حکم سی کہ تساں گٹا ننگا رکھنا انہاں گٹے کج لین، تے جنہاں نو حکم سی تساں گٹا کج کے رکھنا اللہ ساڈے حال تے رحم فرما. آرڈر سی گٹا کج کے رکھنا، انہاں نے شرٹاں پائیاں نے، پینٹاں پائیاں نے، گٹے ننگے رکھے نے. یہ مسلمان ہے جنہیں دیکھ کے شرمائے یہود. اللہ ساڈے حال تے رحم فرمائے اور سانو نبی پاک علیہ السلام دی سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے. اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دا غلام جناب امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالی عنہ، آپ دا دور خلافت غسان دا بادشاہ شہزادہ آیا تے بیت اللہ دا طواف کردہ پیا، جبا چوگا زمین تے کسیٹ دا جا رہا ہے. اے تے پیچھے طواف کردے ہیں ایک بدو پینڈو دوروں کی تو بدوی آیا، خیال نہ کیتا وہ بھی طواف کردہ سی پیا، یہ دے جبے تے دا پیر آ گیا. شہزادہ سی بڑا آکڑ خاں، پیچھے ویکھیا بدو ہے، کس کے تھپڑوں دے منہ تے مارے. تینوں جرت کیویں پیدا ہوئی ہے؟ میں شہزادہ ہاں، میرے جبے تے تیرا پیر ہے، تیری حیثیت کیا؟ فیصلہ عمر دی عدالت وچ آ رضی اللہ تعالی عنہ. طلب فرما لے. ہاں جناب تھپڑ مارے ہیں؟ جی بالکل مارے ہیں. کیوں مارے ہیں؟ میرے جبے تے پیر آیا ہے. فرمایا 2 ہی رستے نے، یا بدلہ دے یا او دے کولو معافی منگ. اسلام اندر کوئی کسی دی حیثیت نہیں، حکمران وزیر مشیر بڑا ہے چھوٹا امیر ہے پاویں غریب ہے، 2 ہی رستے نے، یا معافی مانگ لے، اگر تینوں معاف کر دینا تے اچھی بات، نہیں بدلہ دین واسطے تیار ہو گیا. کہنے لگا جناب میرا او دا فرق تے ویکھو، میں شہزادہ ہاں، وہ عام ایک پینڈو جہا بندہ. فرمایا اے تیری نظر وچ فرق ہے، اسلام دی نظر چ کوئی فرق نہیں، بدلہ دے. کہنے لگا مینوں سوچن دا موقع دیو. فرمایا 1 دن دا ٹائم ہے تیرے کول، سوچ لے بدلہ دینا ہی یا معافی منگنی ہے. 1 دن دا ٹائم لیا، راتوں رات فرار ہو گیا، نس گیا. کہنے لگا
جس مذہب وچ وڈے دا اینا بھی حق نہ ہوئے میں انہوں وہ مذہب نہیں چاہیے. بدبختی تے بدقسمتی دی انتہا. اور میں قربان جاواں اس سے انصاف نے کائنات تے غلبہ کر کے مصطفیٰ دے غلاماں دی عزت تے نبی دے غلاماں دا مان ودا ہے. اللہ ذوالجلال فرماندے نے وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ وَالْعَيْنَ بِالْعَيْنِ وَالْأَنْفَ بِالْأَنْفِ وَالْأُذُنَ بِالْأُذُنِ. اللہ ذوالجلال دی قسم ہے اسلام دے قانون نو اگر پڑھیا جائے، اسلام دے قانون نو اگر پوری طرح دیکھیا جائے تے جنہ دے دل اندر اسلام نے کار کر لیا، جنہ نے اسلام نو صحیح معنی دے اندر اپنی زندگیاں تے نافذ کر لیا، پھر او عظیم لوگ نے جنہ نو ویکھ کے لوکی مسلمان بن جایا کر دے سن. سانو تے ہون ویکھ کے ساڈے تے پتہ نہیں صحابہ دیاں زندگیاں ویکھیے تے اپنا طرز زندگی ویکھیے تے شک پین لگ پیندا ہے بھی خورے اسی مسلمان بھی رہ گئے ہیں کہ نہیں. جو ساڈا حال ہو گیا ہے. سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ وقت دے حکمران نے، امیر المومنین، خلیفۃ المسلمین. آپ ایک دن نا بازار چو گزر رہے نے تے آپ دے اگے اگے ایک یہودی تلوار انہیں ہاتھ پھڑی ہے، اگے اگے جا رہے ہیں. امیر المومنین نے آواز دیتی اور میں گل سن بھائی اے تلوار میری ہے، کتے ڈگ پئی ہے، گم گئی ہے تے مینوں مل نہیں سکی، اے تلوار میری ہے. وہ کہنے لگا جناب میرے قبضے میرے کول ہے، تہاڈی کتھوں آ گئی؟ فرمایا تلوار میری. کہنے لگا جی نہیں میری ہے. اگر تہانوں بہتا چاہے کیس کر دیو، عدالت جو فیصلہ کرے گی مینوں منظور. کئیاں نوں بڑا چاہ ہوندا ہے نا، پتہ ہوندا ہے میں بڑا چرب لسان ہاں، بولن دا بڑا ملک ہے، میں 100% جھوٹ نو سچ بنا کے ثابت کر دینا وا. بڑا مان ہوندا ہے اپنی چرب لسانی تے، لیکن یہ بھول جاندا ہے کہ ایک وقت آن والا ہے الیوم نختم علی افواہہم، او وقت بھی آن والا ہے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. فرمایا قیامت دے دن اسی انہاں دیاں زباناں تے تالے لگا دیاں گے، قیامت دے دن انہاں دیاں زباناں نو بند کر دیتا جائے گا، موراں لگا دیتیاں جان گیا. الیوم نختم علی افواہہم، زباناں بند کر دیتیاں جان گیا. وتکلمنا ایدیہم، تے آ جڑے تیرے ہاتھ نے نا جڑے بڑے سنبھال کے رکھنا تے اعلیٰ قسم دیاں کریمہ استعمال کرنا کہ جلد خراب نہ ہو جائے. وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ، تیرے خلاف اینا تیرے ہاتھاں نے گواہی دین لگ پینا. وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ. تے تیرے پیراں نے بھی تیرے خلاف گواہ بن جانا. تے اج جنوں آندے نا وعدہ معاف گواہ، تیرے ہاتھ تیرے خلاف، تیرے پیر تیرے خلاف گواہیاں دین لگ پین گے. اللہ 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 دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا غلام ہے، وقت دا حکمران، امیر المومنین، خلیفۃ المسلمین جناب علی المرتضی رضی
رضی اللہ تعالی عنہ عدالت چلے گئے. قاضی شریح دی عدالت دعویٰ دائر کیتا کہ جناب تلوار میری ہے یہودی کول ہے. یہودی نو طلب کر لیا. قاضی صاحب دلائل سنن لگ پے. چونکہ مدعی امیر المومنین نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ. جی دلائل دیو. تہاڈا دعویٰ ہے کہ تلوار تہاڈی ہے, کوئی گواہ لیا. کہنے لگے میرا غلام گواہ ہے کہ تلوار میری ہے. سبحان اللہ سبحان اللہ. جنہ قوماں دے عدالتی نظام اتنے پاکیزہ ہون, کیوں نہ ہر پاسے اسلام دے جھنڈے لہران دے نظر آؤں. جناب گواہ لے آؤ. فرمایا میرا غلام گواہ ہے. قاضی صاحب فرمان لگے آقا دے حق وچ غلام دی گواہی نہیں پھبدی, نہیں بندی, اور کو گواہ لے. فرمان لگے اے حسن تے حسین رضی اللہ تعالی عنہما, یہ دونوں میرے بیٹے نے, اے گواہ نے کہ یہ تلوار میری ہے. قاضی صاحب فرمان لگے امیر المومنین اے مینوں بھی پتہ ہے تلوار تہاڈی ہے, اے مینوں پتہ ہے تلوار تہاڈی ہے, لیکن امیر المومنین عدالت نے فیصلہ کرنا ہے دلائل دی بنیاد تے. عدالت نے فیصلہ کرنا ہے دلائل دی بنیاد تے. امیر المومنین تہاڈے بیٹے حسن تے حسین باپ دے حق وچ انہاں دی گواہی نہیں منی جائے گی. امیر المومنین فرماندے نے قاضی صاحب تانوں پتہ نہیں اے او شہزادے نے کہ جنہاں نو کائنات دے امام علیہ السلام دے نواسے ہون دا حق تے شرف ہے. اے قاضی صاحب تانوں نہیں پتہ کہ اے او شہزادے نے جنہاں نو آمنہ دے لال علیہ السلام نے فرمایا سے حسن تے حسین جنتی جواناں دے سردار نے. تے قاضی صاحب فرمان لگے اے امیر المومنین جی جس نبی نے انہاں شہزادیاں نو جنتی جواناں دا سردار آکھیا ہے, اس نبوت والی زبان نے آکھیا باپ دے حق وچ بیٹیاں دی گواہی نہیں منی جائے گی. امیر المومنین اور کوئی گواہ ہے جے تے پیش کرو. فرمایا اس تو علاوہ میرے کو کوئی گواہ نہیں. فیصلہ یہودی دے حق وچ دے دیتے. پتہ تلوار امیر المومنین دی, لیکن دلائل دی بنیاد تے یہودی دے حق چ فیصلہ دے دیتا ہے. اللہ اللہ بھری عدالت. یہودی حیران پریشان رہ گیا کہ فیصلہ کیس لے کے آن والا عام کوئی دنیا دا بادشاہ, عام کوئی دنیا دا انسان نہیں, کیس لے کے آن والا وقت دا بادشاہ امیر المومنین ہے. تے قاضی نے منٹاں سیکنڈاں پرواہ ہی نہیں کیتی تے اپنے حکمران دے خلاف فیصلہ ایک یہودی دے حق ہی دیتا. پری عدالت وچ آندا امیر المومنین میں بس ویکھنا ہی چاہندا سا مسلماناں دا انصاف کیسا ہے. اے امیر المومنین میں ویکھنا چاہندا سا کہ مسلماناں دیاں عدالتاں چو انصاف لبدا کہ نہیں. تے بھری عدالت چاہندا اشہد اللہ الہ الا اللہ
کلمہ پڑھدا نبی پاک دا غلام بن جاندا آندا حضرت پہلا بھی مینوں پتا سی ہن بھی مینوں یقین ہے اے تلوار میری نہیں اے تلوار تے تواڈی ہے راہ جاندیا مینوں لبھی سی تواڈے کولوں ڈگ پئی تے میں اٹھا لے تلوار تواڈی ہے تے امیر المومنین جی میں ہی غلطی تے سا تے تواڈیاں عدالتاں وچوں انج دا انصاف ملدا ہے تے اج تو بعد میں بھی محمد دا غلام بن گیا صلی اللہ علیہ وسلم امیر المومنین فرماندے نے اچھا جے تم مسلمان ہو گئے ہن تلوار بھی تیری تے اے گھوڑا بھی تیرا سبحان اللہ سبحان اللہ یعنی انصاف اگر عدالتاں دے اندر ہوئے جڑا اسلام نے جدا سانو پابند بنایا قرآن کہہ رہا وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ وَالْعَيْنَ بِالْعَيْنِ وَالْأَنْفَ بِالْأَنْفِ انصاف دین والا کوئی ہوئے کوئی کسے دی اشک شوئی کرن والا ہووے اسلام دیاں عدالتوں چوں انصاف تو بغیر فیصلہ نہیں ہوندا ایک دن جناب امیر المومنین خلیفۃ المسلمین جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ تشریف فرما لوگ بیٹھے نے دو نوجوان ایک آدمی نو کسیٹ کے لے آ رہے نے امیر المومنین دے سامنے پوچھا بھی کی گل خیر ہی ہے کہنے لگے جی یہ ساڈے باپ دا قاتل ہے اسی یہ کو قتل دا بدلہ لینا امیر المومنین نے جدے تے الزام سی انہوں پوچھے ہاں بھائی انہاں دے باپ نو قتل کیتے جی امیر المومنین لیکن ہویا میرے کو غلطی نہ آلے میری فصل میری زمین تے انہاں دا باپ اپنے جانور اونٹ میری فصل دے اندر چران لگا میں انہوں روکیا منع کیتا میری انہیں گل نہیں مننی مینوں غصہ آیا فصل میری ہے تے میرے تے زیادتی ہو رہی ہے امیر المومنین میں ایوے بائی دا وہی غصے چاہ کے پتھر اٹھایا دوروں اینج ماریا سیدھا او دے سر چ جا وجا او موقع تے ختم ہو گئے جان بوجھ کے میں نہیں قتل کیتا امیر المومنین فرمان لگے ایتھے تے ہن گواہیاں دی ضرورت ہی نہیں کہ ادھروں وکیل ہوئے پھر ادھروں وکیل ہوئے وہ اپنے دلائل دے ضرورت ہی نہیں خود ایک بندے نے من لیا اقرار جرم کر لیا فرمایا انہوں سزا دے دیتی جائے قتل دے بدلے امیر المومنین دے کول آیا امیر المومنین کوئی شک نہیں مینوں سزا دیو کیونکہ میرے کو غلطی ہوئی ہے جرم ہویا لیکن امیر المومنین میں ایک عرض کرنا چاہنا مینوں ایک دن دی مہلت دے دیو میرے نکے نکے معصوم بچے نے تے اونا بچیاں دا میرے تو بعد کوئی پرسان حال نہیں میرے نکے نکے معصوم بچے میری بیوی تے نکے نکے میرے معصوم بچے نے امیر المومنین جے ایتھے میں بدلے چ قتل کر دیتا گیا انہاں نوں تے سانبن والا کوئی نہیں پالن والا کوئی نہیں ایک ہوندا ہے نا اے امیر المومنین گھر دے اندر چلو میں نہیں تے میرا باپ ہوئے گا میری ماں ہوئے گی یا میرا کوئی بھائی ہوئے گا یا میرا کوئی عزیز رشتہ دار ہوئے گا امیر المومنین میں تنہا
نہ امی نہ ابو دا سایہ سر تے، نہ ماں جمیا ویر کوئی میرا ساتھی باں بے لیے، میں کلائیاں امیر المومنین، میرے معصوم بچے رول جان گے، میری بیوی ہائے لب دی پھرے گی، تلاش کر دی ساری عمر گزار دے گی، بس تھوڑی جی شفقت فرما دیو، تھوڑی جی مہربانی کر دیو، ایک ادھے دن دی مینوں مہلت دے دیو، میں جاندیاں اے تے مینوں پتہ ہی ہے کہ میں قتل دے بدلے قتل کر دیتا جاواں گا کہ ساز دیتا جائے گا۔ امیر المومنین میں جاندیاں اپنے معصوم بچیاں نو سینے نہ لگا کے اپنے کلیجے دی اگ ٹھنڈی کر لواں۔ امیر المومنین میں جاندیاں اپنے بچیاں دی پیشانی تے وہ دو بوسے دے کے اپنے دل نو اطمینان دے لواں، میں اپنی بیوی نو آزاد کر دیاں، اپنی زندگی اپنی مرضی دے مطابق گزار لوے۔ امیر المومنین عجیب پریشانی چ مبتلا نے، لوگ بیٹھے نے، حالات انج دے نے، خود امیر المومنین سر چکا کے بیٹھے نے، جے ایتھے اینو قتل دے بدلے قتل کر دیتا جائے اے دے معصوم بچیاں دا کون سہارا بنے گا؟ یا کم از کم انہاں نو دس کے تے آئے، انہاں نو پتا ہوئے کہ ساڈے سر تے باپ نہیں رہا، اس عورت نو پتا ہوئے میرے سر تے شوہر دا سایہ نہیں رہا، کہ ساری زندگی پھٹک دیاں تے پریشانیاں ویچی نہ گزار دے وے، لیکن اگلی پریشانی اے وے اینو جاندا ہی کوئی نہیں، ایک کیویں گارنٹی اسی دیاں گے کہ ایک دن دی چھٹی دئیے تے پرت کے واپس بھی آ جائے گا، جے واپس نہیں آؤندا تے خون ہو جائے گا انصاف دا، کون انہاں نو انصاف دے وے گا؟ اے کہیں گے ساڈے باپ دے قاتل نو ہتھیں چھڑ دیتا تے ہتھیں کڈ چھڑیا۔ عجیب پریشانی دا موقع، امیر المومنین نے صحابہ نو مخاطب فرمایا، آپ فرماندے نے ساتھیو کوئی بندہ ہے وے جیڑا اے دی ضمانت دے وے، گارنٹی دے وے اے جا کے تے واپس آ جائے گا؟ اے امیر المومنین اینو جاندا ہی کوئی نہیں، اینو پہچاندا ہی کوئی نہیں، اے کون ہے، کتھوں آیا، کس قبیلے تے کس خاندان دا؟ کوئی بندہ ضمانت دین واسطے تیار نہیں۔ پھر امیر المومنین نے آواز دیتے تے مجمع عام چوں حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ کھڑے ہو گیا، امیر المومنین میں ضمانت دینا اے بندہ واپس آئے گا۔ اور ابو ذر غفاری بڑے متقی پرہیزگار اور چوٹی دے نبی پاک علیہ السلام دے صحابی نے، حضرت عمر فرمان لگے ابو ذر جاننا نو؟ جی نہیں امیر المومنین۔ کوئی تعلق واسطہ؟ جی کوئی نہیں۔ فرمایا تینوں اے پتہ اگر نہ آیا وہ 10-20 درماں دی گل نہیں، وہ 150,000 دینار دی گل نہیں، بھئی نہ آیا تے چلو زامن جیڑا او دے کے چھوڑ جائے گا۔ جان دا مسئلہ، جان دا۔ ابو ذر تیرا میرا تعلق اپنی تھا تے جے اے بندہ واپس نہ آیا تے بدلے چ تینوں قتل کیتا جائے۔ اے گل ذہن چ رکھ کے ضمانت دیں، جی امیر المومنین میں ضمانت دینا، واپس آئے۔ امیر المومنین فرمان لگے جا بھئی تینوں 3 دن دی چھٹی۔ کنے دن دی؟ 3 دن دی چھٹی، جا اپنے بچیاں نو مل ملا کے واپس آ جا۔ تیسرا دن ہویا، لوگ اکٹھے ہو رہے ہیں کہ قاتل جنہوں جانتا کوئی نہیں، پہچانتا کوئی نہیں، زور ہو گئی، اثر ہو گئی، لوگاں دا جھمگٹا ود رہا ہے، قاتل جیڑا سی اجے آیا کوئی نہیں۔
شام دا سورج ڈبن دے قریب آیا تے حضرت ابو ذر نو بلایا گیا. ابو ذر جی امیر المومنین قاتل لیا. حضرت نہیں آیا. صحابہ پریشان، خود امیر المومنین پریشان کہ ابو ذر جیسا عظیم صحابی رسول تے زامن بنے ایک قاتل دا تے قاتل چھٹی لے کے گیا آیا نہیں. انتظار اور انتظار اور انتظار، لوگاں دے دل ہل دینے پہ، ڈیل دینے پہ. عدالت عمر دیے، جے قاتل عدالت نہ آیا تے بدلے جگتے ابو ذر نو شہید نہ کر دیتا جائے. شام دا سورج این ڈبن دے قریب تے دوروں ایک گھوڑ سوار بندہ دوڑیا آ رہا ہے تے بھری عدالت دے اندر آ کے عرض کردہ امیر المومنین میں قتل دے بدلے قتل ہون واسطے آ گیا ہوں. امیر المومنین فرماندے نے اللہ اکبر. صحابہ دیاں زباناں تو وے اللہ دی بڑائی دے کلمے جاری ہوئے. کہن لگا امیر المومنین میں قتل دے بدلے قتل ہون واسطے تیار ہاں. میں اپنے بچیاں نو دس کے آ گیا ہاں. تے جناب امیر المومنین فرماندے نے او جوان ایک گل تے مینوں دس، نہ سانو تیرے پنڈ دا پتہ، نہ تیرے علاقے دا پتہ، نہ تیرے خاندان دا پتہ، نہ تیری برادری دا پتہ، نہ تیرے رشتہ داراں دے اگے پیچھے دا پتہ. اوے کیڑی شے نے تینوں مجبور کیتا کہ قتل دے بدلے آپ قتل گاہ دے اندر آ گئے، آپ قتل ہون واسطے آ گئے. آندا امیر المومنین اے مینوں بھی پتہ سی کہ میں اپنی جان گوان واسطے آ رہا ہوں، لیکن میں تاں آیا ہوں اللہ دا ڈر میرے سینے تے دل وچ سے. تے میں سوچیا کہ تے مسلماناں دی عدالت قیامت تک واسطے حرف نہ آ جائے کہ مسلمان واسطے دھوکھا باز بن گیا. امیر المومنین میں تاں آیا. آپ نے انہاں جواناں نو بلایا جنہاں دا باپ قتل ہویا سی، بلایا. آپ فرماندے نے ہاں بھئی دسو تہاڈا قاتل آ گیا ہن کی چاہندے ہو؟ اکھاں ڈول پئیاں. آندے نے امیر المومنین اے دی سچائی نے سانو معاف کرن تے مجبور کر دیتا ہے. اے دی سچائی نے معاف کرن تے مجبور کر دیتا ہے. جناب عمر دیاں اکھاں چو آنسو ڈل پیندے نے، اپنے مالک دا شکریہ ادا کر دے نے. یعنی اسلام دی عدالت نبی دے غلاماں نے حرف آن دیتا. اسلام دا نظام عدل، اسلام دا نظام اسلام ایسا انصاف والا نظام ہے کہ اگر آج بھی صحیح معنی دے اندر نظام اسلام نو نافذ کر دیتا جائے، ہر پاس سے امن سکون اور ہر پاس سے چین تے قرار میسر آئے گا. اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو اپنے محبوب پیغمبر دے نقش قدم تے چل کے زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین.